ہیلو، او انھا ہویا ودا ایں؟ کون؟ بابا ہیلمٹ۔ یار، انھا ہوویں توں۔ گل سن میری۔ او بابا، ہیلمٹ کڈے کوڑی تے ویندا پیاں، خیر ہے؟ پتر، گل سن میری۔ ہاں۔ 5 سال ہو گئے۔ نعیم ڈڈل نہیں موٹا؟ میں کہیا شاید تیرے پیو مرے نوں 5 سال ہو گئے۔ یار، تیرا گوانڈھی۔ ہاں، موٹا۔ موٹا۔ جمیل۔ ایہہ تاں پتہ ہے بھئی اوہنوں میں گائیں دتی آں۔ ہاں۔ تے میں آکھیا، میں کہیا پھل جیہڑے نیں، او ادھو ادھ، ہاں۔ جیہڑے سیر ہن، ہاں۔ او میرے۔ تے او پتہ کرن ویندا پیا۔ چاچا ہیلمٹ، ہیں؟ مڑ تینوں بندہ کوئی گل کرے نا، سیانے آہدن سچی گل کیہڑا بندہ کرے نا، او کوڑا ہوندا ہے۔ ہیں؟ سچ گل نوں مرچاں ہی لگدیاں ہن۔ کیوں مرچاں لگن؟ توں بول۔ کڈن توں اسے موٹے کول گائیاں لویں نا، ہاں۔ مینوں دسیں۔ کیویں؟ 4 ڈینہہ پہلے ڈو ٹرک اتھوں کڈھے سی، ویچے سی۔ ہیں، تینوں توں آہدا ایں کہ نصیب گائیں دیوے، تینوں گائیاں دا او سنگ نہ دیوے۔ کڈن توں لویں نا، تینوں اس ٹائم آہدا وی مینوں ڈے چا۔ اوئے اساں دیرے دار بندے ہیں۔ اوئے ایڈے ایک رقبہ ہے، سارا کجھ ہے۔ اوہدی تاں بہون دی جا ہے آپ دی۔ ڈو ٹرک اس ویچ سٹن۔ اگاں تیری مرضی ہے، تینوں ملنی کشا ہی نہیں۔ میری گل تے ناراض ہی نہ ہوویں چاچا، توں ساڈا بزرگ ہے۔ توں اگے وی انجے بدتمیزی کردے رہیا، او میری سن۔ ہاں۔ او ایڈا ایماندار ہے، ہک واری میرے کول 10,000 لیا، ہاں۔ توڑ گھر آ دتوس۔ مڑ اس میرے کول 20,000 لیا، ہاں۔ او توڑ گھر آ دتوس۔ مڑ میرے کول اس لکھ روپیہ لیا، ہاں۔ تے ماں دے ہتھی دے گھلے اس۔ میری سن، بندہ ایماندار ہے، توں ایہہ اگے شریک ہو تے شریکی کردا بیٹھا۔ میری گل سن، اس تینوں آزمایا ہے، اپنا پکا کیتا اعتماد۔ ہاں۔ مال کتنے لکھ دا آئی؟ 10 لکھ دا۔ پی گیا نا، لکھ چ اس تینوں اپنے آپ نوں ایماندار ثابت کر دتا ہے۔ 9 لکھ تیرا بیا پی گیا، 10 لکھ تاں تیرا گیا۔ اچھا، کھلو، کھلو۔ ہن چھوٹے پھل کھڑے نے، ونج دیکھ لویں۔ ڈو ٹرک اس کڈھ دتے۔ جے توں کوڑا ہوویں۔ میں جرمدار ہاں۔ ایسے سوٹے نال میں تینوں نہ بناویں تے مڑ مینوں نہ آکھیں۔ چلو۔ میری چار گائیں نہ تے نہ سہی۔ ہاں۔ چبلاں بیٹھا مریندا۔ ہاں۔ شریک جمع دے موڈ نال ہی بھائیڑا۔ او شریک ہے۔ کڈن لے تے آویں مینوں دسیں۔ نعیمیا، او نعیمو۔ ہاں، ہاں۔ ایہہ تیریاں ماواں گائیاں کدھر میریاں؟ ہائے، 5 سال ہو گئے۔ میں تینوں گائیں دتی ہے نا بھائی، ادھ تیرا، ادھ میرا، پھلاں دا، جیہڑے سیر ہن، او میرے۔ تے توں دو ٹرک بھر کے تے گھل چھوڑن۔ آ بہت صحیح۔ ایہہ جلی دے چھولے آ۔ او بہو، میں تینوں سمجھینا، بہت صحیح، خیر ہے، خیر ہے، آیا جو ہے۔ مینوں ہن سارا چانن، توں مینوں سمجھاون والا کون ہے؟ ہیں؟ او کنجراں دا چموٹا، آیا جو ہے۔ گائیں تیری کے آکھے، مینوں ہن دس۔ میرا پتر، گل سن۔ ہاں۔ لیکھا پیو پتر دا ہے۔ ہاں۔ لیکھا ماں دھی دا ہے۔ ہاں۔ مینوں او آہدا رہیا کالا ٹٹن۔ کون؟ او سالا میرا؟ نہیں، تیرا چمکیلا۔ گواہی، اچھا، تیرا اگلی گل کر۔ اوئے، سلوار پاون والا نالا، میری گل سن۔ ہاں۔ میں تیرے نال گل بڑی کرینا۔ تے تیرا تمیز نال گل کر میرے۔ اج میں تیرا کرنا ہے مکالا۔ مکالا تیرا ہویا اگے مکالا۔ بکواس کر کے گل۔ آپ دے بیٹھے آ گل۔ ہاں۔ 5 سال ہو گئے۔ ہاں۔ میں تینوں گائیں دتی ہن۔ ہاں۔ میں آکھیا، ہاں۔ انہاں گائیاں دا سیر میرا تے جیہڑے پھل او ادھو ادھ۔ او تے گائیں کیہڑیاں؟ کیہڑیاں گائیں؟ کیہڑیاں گائیں؟ ہاں۔ ہن کیہڑیاں ہو گئیاں؟ ہاں، کیہڑیاں گائیں؟ میں دس تے میں مرے ساں منہ دے اُتے۔ ایہہ گائیں میریاں یا تہاڈیاں جنہاں جو پھل کھلے تے کل تے توں ایہہ توں۔ او بابا، تیرے سامنے ہتھ جوڑدی پئی آں۔ اج مڑ توں آ گیا ساڈے گھر لڑائی پاون۔ میں اج کداں آیا؟ ہور اگے کدن آیا؟ مینوں 5 سال ہوندے پئے نوں تاں توں ایڈی ساری۔ اوئے اتاں میں نا۔ کوئی گائیں شائیں نہیں۔ تے جا تے میری لت بنھ، دفع ہو جا پر۔ جا بابا۔ کوئی سامنے نہیں، کوئی گواہ آئی، کوئی اس نے منہ تے آئی، کہہ ویکھے جے تینوں سن گائیں دتیاں۔ قبر ہے تیرے لتاں تے جھوٹ ودا مرنا۔ چل نکل اتھوں۔ ساڈا شریک آ تے اساں کون بھونکدا کھلا۔ تیرے تے نا کوڑ جچدا ہی نہیں ہے۔ آئے حالت ہے اج اس چنگے دی۔ چنگے دی۔ آ چل۔ چنگے کیتے نے توں ساڈے نال۔ چل۔ میں تینوں وجساں۔ آ میں آنا چل۔ میں تینوں وجساں، تینوں دسیساں۔ میں ہاں کہ شاہ تینوں وجساں۔ جھوڑا۔ دفع۔ گائیں تے تیری کھلوتیاں۔ ایہہ میری گل ہے، یاد رکھیں۔ گائیں لڑا ہے۔ او وائیں تے کھوتیاں چرا، بکری چرا، گائیں دے سامنے بڑا۔ پاؤ، پاؤ اینوں۔ گائیں لڑا ہے۔ آ سر۔ گائیں دی ساری ویچ چھوڑی ہے نا۔ تے آ سیانے آہدے نا، کوئی سودا کرو، کوئی ایہو جہی گل بھائی والی کرو، ہک ہتھ وچ بندہ ضامن یا گواہ پا لینا چاہیدا ہے۔ او رولا نہیں پوندا۔ اس کنجر کول کوئی ثبوت ہی کوئی نہیں، ہر شے اپنی ہے۔ واقعی جی ایہہ چول نکلا بے ایمان ای۔ اینی بے ایمانی ہے جی، اس میرے نال بے ایمانی کر لئی ہے۔ ایہدے نصیب ہی سائے گئے تے سائے میرے ہی گئے۔ جا بے ایمانا، پیو شیطانا۔ کی بلا ہے چاچا؟ میری سن اوئے۔ ہاں۔ چاچا ہی سدینا ہے۔ ہاں۔ تے جیویں توں گل کیتی ہے، ہاں۔ واقعی ہوئی ہے۔ او وڈے ڈھور تے وڈے ڈنگر سارے اس کڈھ چھوڑن۔ تینوں کیا آکھیا میں؟ لیاں لگیاں پئیاں ٹرکاں دیاں۔ ہاں۔ وڈے ڈھور اس دے چھوڑے۔ ہاں۔ تے میں گیا۔ ہاں۔ میں پیا آہدا کیہڑی لکھ پڑھ اے؟ ہاں۔ تے کیہڑی توں میرے بندیاں دے سامنے توں مینوں گائیں دتیاں؟ بس۔ ہن چنگا پتر ہے نا۔ ہاں۔ تیرے سامنے تے میں گائیں دتیاں، تینوں تاں پتہ توں میرا گواہ بن تے آ۔ حق دے پاروں ہے آپاں، حق دے۔ تے جتی پا۔ چل توں۔ آپاں میں ہن تیرا منہ ویکھساں۔ آپاں کیوں توں میری ایہہ گائیں پچائیندا کیویں ڈھڈا لا؟ آپاں کیوں؟ آ توں۔ مردا، مردا، مرے۔ میں لٹیا کھڑا۔ کون؟ ہاں، میں گواہ لایا تے چشم دید گواہ۔ ہن گل کر۔ آ توں، میں تیرے نال ہاں۔ تمبے رکھی بیٹھا۔ آئے بندے منہ تے۔ او سندھ دے موچی۔ کر، کر ایدھر نال۔ تیرے سامنے توں آہنا گائیں بھائی نوں دے۔ ہیلو، بھائی یار۔ ایہدی بھین میں طلاق دتی، ساڈی چلدی پئی دشمنی، توں مینوں میرے بوہے توں لے گیا۔ کیہڑی بھین؟ بوہے تے لے گیا۔ وڈا توں آ گیا، توں ہی تاں آپدی بھین رسا تے رکھی ہوئی ہے، مینوں کیہڑا ٹور تے دتی ہے؟ تہانوں بھیناں دی پے گئی ہے۔ اک شریف آدمی تینوں مال دتا ہے، اللہ دے حاضر ناظر، میں اس ٹائم خود دتا۔ اوئے گل سن میری، اورے۔ اے، تمیز نال۔ اورے، اورے، ہن آ گیا۔ لو جی۔ اک منٹ، توں وچ چپ کر۔ ایدے میں، توں میری گھر والی ہے، میرا پتر۔ میں لٹیا کھڑا، ایڈی ساری توں آؤں، ایہدا میں گائیں دتی ہے۔ چاچا، اللہ دے حاضر ناظر، توں میرے سامنے اج توں 5 سال پہلے پنج گائیاں دتیاں۔ انہاں تماشا نہیں بنا لیا؟ بھین نوں رسا لیا نے، مینوں لٹ لیا نے، تینوں لٹ لیا نے۔ مینوں مال لائے دے، میں چک کے لائے بچہ۔ او خنزیرا، بھین تینوں ٹور دینے، اس کنجر دی گائیں مینوں پچاون دے۔ اوئے، ہکو جیہا خنزیر ہے، وڈا ثالث بنیا ودا ہے۔ بھونک نا۔ گل توں مکرے نا۔ میں کیا مکرنا؟ گل کر ہن۔ بابا ہیلمٹ ارے آ، ارے آ بے۔ میں تاں بھائی جتی پائی ہے، میں اولے باساں جیلے میں اپنی گائیں لیساں۔ ہاں، تیری گل فائنل ہو گئی۔ اوئے، 1 منٹ ہن چپ ہی کر ونج مرے۔ بواسیر دے چھلیا، 2 منٹ چپ ہی کر۔ گل سنو میری۔ گائیاں نوں پانی کون پلاندا ہے؟ اے پیویندا رہیا۔ گھاہ کون کھویندا ہے؟ او وی او کھویندا رہیا۔ سردیاں چ اندر کون بلیندا ہے؟ او وی نہ بدھیاں۔ توں کنا بدھیاں؟ نہیں۔ تے ول تیریاں کیہڑیاں گائیاں؟ تیریاں کوئی گائیاں شائیاں کوئی نہیں۔ مالک اے۔ ہن دس۔ ہاں۔ اٹھی، اٹھی میرے بوہے توں نکل۔ ایڈے ہن ساڈی وستی تے رہویں نہ پیا۔ ہکو چشم دید گواہ آہی تے او ہی مکر گیا۔ او ونج چاچا۔ ونج چشم بے ایمان نال بے ایمان رل گیا ہے۔ اوئے نکل اتھوں۔ ونج پراں۔ نکل اتھوں، دفع ہو جا۔ او ونج پراں۔ میں بھجساں، میں بھجساں، تیرے نال مکساں۔ او ونج نہ۔ میں گج وج کے گائیں نہ لائی، میں بندہ نہ آکھیں۔ توں کو ڈھول ہے ویسے، دفع۔ سنا بات۔ چنگے کیتے، چنگے۔ مالی رشتہ دار کم آندے۔ ہاں، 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 ہاں۔ چلو ہن سونیا نوں آکھ تیاری کرے، اساں ونجوں گھر۔ ہاں؟ بھین نوں سڈ، تیاری کرا۔ کیشے دی تیاری؟ گھر ونجوں اساں۔ او کیہڑا گھر؟ تے کیہڑی سونیا؟ چل نکل۔ او نکل اتھوں۔ بے دید ہو گیا۔ او نکل۔